مالی حاضل کتاب، یہ جڑی نامہ اعمال والی کتاب ہے، نامہ اعمال والا جڑا کتابچہ ہے، جدو کتاب سامنے کھلے گی نا، ہر بندے دا نامہ اعمال لکھا جا رہا ہے، ایک فارس تیار ہونی پئی ہے، نیکیاں بھی لکھیاں جا رہی ہیں، برائیاں بھی لکھیاں جا رہی ہیں، اچھائیاں بھی لکھیاں جا رہی ہیں، بدیاں بھی لکھیاں جا رہی ہیں، حتیٰ کہ انسان جو کچھ بھی کرتا ہے وہ سارا کچھ تحریر ہو رہا ہے اور سب کچھ لکھا جا رہا ہے۔ تو فرمایا کہ انسان آکھے گا مالی حاضل کتاب، اس کتاب کو کیا بنا، لا یغادر صغیرۃ ولا کبیرۃ، اندے وچ صغیرہ بھی لکھا کرا ہے، کبیرہ بھی لکھا کرا ہے، انہیں کوئی چھوٹا گناہ بھی نہیں چھوڑیا، ایک کتاب نے تے بڑا گناہ بھی نہیں چھوڑیا، جو اساں گناہ کیتے، نکے کیتے، بڑے کیتے، الا احصاہا، مگر وہ سارے دا سارا اس کتاب میں لکھا ہوئے گا۔ اللہ پاک نے فرمایا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا، تساں جو کچھ پاندے پئے ہو، جو کچھ تواڈے سامنے، یہ تواڈے وہ عمل نے جڑے تساں دنیا میں کر کے آئے۔ اساں کوئی ظلم نہیں کیتا، اساں کوئی زیادتی نہیں کیتی کہ بندے نے گناہ نہ کیتا وہ تے لکھیا جائے جی، بندے نے کام نہ کیتا وہ تے لکھیا جائے جی۔ اللہ پاک فرمائے گا نہیں، وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا، تواڈا رب کسے دے ظلم نہیں کردا جی۔ اللہ دے 70 ماواں نالوں زیادہ اپنے بندے نال محبت کرن والا ہے، 70 ماواں نالوں زیادہ اپنے بندے نال پیار کرن والا ہے۔ فرمایا آج تواڈے رب نے کسے نال ظلم تے زیادتی نہیں کیتی، جو کسے نے عمل کیتے نے وہ اندے عمل آج اندے سامنے حاضر نے، انہوں دکھائے جا رہے ہیں کہ دنیا تو اے بھی کر کے آیا، اے بھی کر کے آیا، خلاف شرع قدم اٹھایا، اور جناب بندہ خلاف شرع گل کی تھی، خلاف شرع بات کی تھی، خلاف شرع کوئی عمل سر انجام دیتا۔ فرمایا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا، دن قیامت ہر ایک دا عمل اندے بالکل سامنے ہوئے گا۔ اس ویلے پھر بھائیو انکار دی گنجائش نہیں ہوئے گی، اس ویلے انکار دا موقع نہیں کسی کو ملے گا، جو انہیں کیتا ہوئے گا اندے سامنے ہوئے گا۔ لہذا مسلمان واسطے انہیں کافی ہے جدوں کوئی ہو خلاف شرع قدم اٹھائے یا خلاف شرع کوئی بات کرنا چاہے، پہلے سوچ لینا چاہیے یہ میرا خلاف عمل لکھا جا رہا ہے اور دن قیامت میں نے دکھایا جائے گا، دن قیامت میرے سامنے کیتا جائے گا۔ اگر بندہ اس چیز کو سامنے رکھے تو بندے دا دل پاک دے صاف ہو جائے، بندے دا ذہن پاک دے صاف ہو جائے، بندے دی نیت پاک دے صاف ہو جائے، اور بندے دا جو ذہن ہے وہ بھی پاک دے صاف ہو جائے۔ یہ ادوی گل بنے گی کہ میرے آقا دا فرمان ہے القیس من دانا نفسہ، میرے آقا کریم نے فرمایا سمجھدار وہی بندہ ہے جڑا اپنی ذات دا محاسبہ کرتا ہے۔ القیس من دانا نفسہ، جڑا اپنے آپ دا محاسبہ کرتا ہے کہ میں کی آنے، وہ بندہ سیانا ہے، وہ بندہ دانا آدمی ہے جی۔ تو بابے گرامی ایک گویا کہ ایک بندے نو فکر دیتی گئی ہے جی کہ آدمی اپنی سوچ نو، اپنے کردار نو، اپنے افعال نو، اپنے اقوال نو، اور اپنی سیرت نو اور اپنی صورت نو اویں چلائے جویں اللہ دے نبی بیان فرما گیا ہے، اور ایسا سارے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت اپنانی چاہیے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی جڑی عملی زندگی ہے انہوں اپنانا چاہیے۔ جڑا کسی دے پیچھے ٹرے گا وہ دے تباہ و برباد ہو سکتا ہے، لیکن جڑا اپنے نبی دی سیرت نو اپنائے گا وہ دی دنیا بھی بہتر ہے، وہ دی آخرت بھی بہتر ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو اپنان والا بندہ کدی مار نہیں کھا سکتا،
کسی میدان میں وہ ہار نہیں سکتا، کسی مقام جو فیل نہیں ہو سکتا، بلکہ کامیابی بھی اسے بندے دیے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم سیرت کو اپناتا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم کی سیرت دے چلن کی کوشش کرتا ہے جی۔ دعا کرنے کہ اللہ رب العالمین اسا سارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے جی۔ حدیث پاک میں ملتا ہے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کرام دے جھرمٹ دے اندر تشریف فرمانے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابی، ایک میرا ایسا صحابی آ رہا ہے کہ اللہ رب العالمین نے انہوں جنت ہی فرما چھوڑیا ہے۔ تھوڑی دیر دے اندر میرا ایک ایسا صحابی آنے والا ہے جنہوں اللہ رب العالمین نے جنت ہی فرما چھوڑیا ہے جی۔ صحابہ کرام حیران رہ گئے کہ وہ کیڑا بندہ ہے جی جنہوں اللہ تبارک و تعالیٰ نے جنتی فرما چھوڑیا ہے، کیونکہ نبی پاک خود فرما رہے ہیں آقا کریم دی گل تے غلط ہو ہی نہیں سکتی جی۔ صحابہ کرام حیران ہو گئے کیڑا بندہ ہے جی۔ لو جی تھوڑی دیر گزری، ایک صحابی آئے مسجد پاک داخل ہوئے، انہوں نے ایک ہاتھ دے اندر اپنی جتی پکڑی ہوئی ہے نعلین، اور انہوں دے چہرے تو داڑھی تو وضو والے پانی دے قطرے زمین دے پہ گردے نے جی، یعنی وہ نماز واسطے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ جنت ہی ہے جی، اے آن والا بندہ جنت ہی ہے جی۔ صحابہ کرام خوش ہو گئے دیکھ کے، بے بڑا مقدرہ والا ہے، بڑا نصیبہ والا ہے جنہوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جنتی قرار دیتا ہے جی۔ اگلا دن آیا، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اسی طرح تشریف فرمانے، نبی پاک نے فرمایا میرے صحابہ ایک ایسا صحابی آن والا ہے جنہوں اللہ رب العالمین نے جنتی قرار دے چھوڑیا ہے، وہ جنتی نے جی۔ تو تھوڑی دیر ہی گزری، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی آئے، بلکہ وہی صحابی کل والے جڑے کل آئے سن نا جی، وہ آئے ایک ہاتھ میں انہوں نے جوڑا ہے جتی ہے نعلین ہے، اور جناب مسجد داخل ہوئے، انہوں دے چہرے تو داڑھی تو وضو دے قطرات پانی دے زمین دے گر رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو میرے صحابہ جنت ہی آ گیا ہے، اے جنت ہی ہے جی۔ صحابہ کرام بڑے خوش ہوئے، بڑا خوش نصیب آدمی ہے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم انہوں جنتی فرما رہے ہیں جی۔ لو تیسرا دن آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم پھر اسی طرح مجمع دے اندر تشریف فرمانے، نبی پاک نے فرمایا آن والا بندہ جنت ہی ہے جی۔ تو صحابہ کے اندر نے وہی بندہ جڑا کل بھی آیا پرسوں بھی آیا، آج وہی بندہ مسجد داخل ہویا، اسے حیت دے نال اسے طریقے سلیقے دے نال آقا کریم نے فرمایا جنہیں جنت ہی دیکھنا ہے اینوں دیکھ لو جی، اے جنت ہی ہے جی۔ ہن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ بچوں ایک صحابی نے جنہا میں حضرت عبداللہ ابن عمر ابن عاص رضی اللہ تعالی عنہ، وہ فرماتے نے میرے دل دے میں اشتیاق پیدا ہویا ہے، میرے دل دے اندر جذبہ پیدا ہویا ہے، میرے دل دے اندر ایک جناب الفت پیدا ہوئی، تے میں سوچا یار اندہ پتہ کرتے ہیں بندہ کون ہے، اندہ پتہ کرنے ہیں ایک کون آدمی ہے جن دے بارے 3 دن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے رہا ہے اے جنتی ہے، اے جنتی ہے، جنتی ہے۔ آج انہوں پوچھنے ہیں پتہ کرتے ہیں بندہ کون ہے اور یہ عمل کیڑا کرتا ہے جی۔ آ رہی بات کی سمجھ کے نہیں آ رہی، یہ عمل کیڑا کرتا ہے جی۔ عبداللہ ابن عمر ابن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک دی محفل برخاست ہوئی، سارے صحابہ اپنے گھروں روانے ہو گئے، وہ صحابی اپنے گھر والے پاسے ٹور پائے، وہ جنہوں متعلق نبی پاک 3 دن فرماندے رہے جنتی ہے، جنتی ہے، جنتی ہے۔ عبداللہ ابن عمر ابن عاص فرماندے میں یوں دے پیچھے ٹور پیا، میں کہ جا کے پتہ کرتے ہیں پوچھتے ہیں بھائی تو عمل کیڑا کرتا ہے؟ آپ فرماتے نے وہ بھی اپنے گھر پہنچے تھے، میں بھی پیچھے ہوں دے گھر پہنچ گیا جی۔ سلام دعا ہوئی، میں کیا
کہ اے اللہ دے بندے بات یہ کہ میں اپنے گھر لڑ پیا میری ہو گئی لڑائی ایک انہوں نے بہانہ بنایا جی انہوں نے نا صحابی نے بہانہ بنایا کہ میاں میری اپنے گھر والے نال لڑائی ہو گئی ہے تے میں 2-3 دن اپنے گھر نہیں جا سکتا تے میں تمہارے گھر مہمان بننا چاہتا رکھ لو گے میں جی انہوں نے آ گیا ٹھیک ہے جی کوئی حرج نہیں ہے کوئی مذاکرے والی بات نہیں ہے جی ہوں حالانکہ انہوں نے اصل مقصد کی ہے کہ میں انہیں دے گھر ٹھہراں گا میں انہاں دا رات دا عمل بھی اور دن دا عمل بھی قیام اللیل بھی انہاں دا تلاوتاں بھی انہاں دا عبادتاں بھی انہاں دا ریاضتاں بھی میں مکمل طور دے دیکھاں گا بھی یہ کیڑا عمل کر دے نے جن دی بدولت نبی پاک نے 3 دن ارشاد فرمایا یہ جنتی ہے جنتی ہے جنتی ہے یہ نیت ہے کہ میں انہاں دے گھر شب و روز ٹھہر کے میں انہاں دا عمل دیکھاں گا جی انہاں کیا ٹھیک ہے ٹھہر سکتے ہو جی حضرت عبداللہ ابن عمر ابن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں انہوں نے گھر ٹھہر گیا جب رات آئی تو وہ صحابی جناب نماز پڑھ کے نا اپنی 4 پائی دے لیٹ گئے تے ورد و وظائف کردے رہے تسبیح و تحلیل کردے رہے تے پھر جو ستے ساری رات ہی نہ اٹھے جی تہجد واسطے بھی نہ اٹھے آپ فرماندے نے میں حیران رہ گیا بھی یار اس بندے نے مطلب ہے کہ یہ کوئی خاص عمل دے نہیں کیتا اور یہ اٹھے بھی نہیں اور انہوں نے تہجد بھی نہیں پڑھی لیکن انہوں نے نماز پڑھی ہے عشاء دی آن کے 4 پہلے لیٹ گئے اور صبح اٹھ کے انہوں نے پھر فجر دی نماز پڑھی ہے لیکن رات نو انہوں نے تہجد نہیں پڑھی کوئی ایسا عمل نہیں کیتا لیکن اے میں دیکھا ہے جدو وہ 4 پہلے رات نو لیٹے نے عشاء ویلے انہوں نے زبان دے اللہ دے قرآن دی تلاوت جاری ہے اللہ دے قرآن دی تلاوت قرآن پڑھتے پڑھتے لیٹ گئے قرآن پڑھتے پڑھتے سو گئے صحابی آدھے نے رات دے ٹائم نو وہ اٹھے نہیں کوئی ایسا عمل بھی نہیں کیتا تہجد بھی نہیں پڑھی باقی کوئی عمل نہیں کیتا میں آگے چلو اگلا دن چڑھ جائے پھر دیکھ دیا ہے کیڑا انہاں دا عمل ہے جڑا اللہ رب العالمین نو قبول ہو گیا ہے اللہ دی بارگاہ دے اندر منظور ہو گیا ہے اگلی رات آئی صحابی فرماندے نے میں اسے طرح جاگدا رہیا آج دیکھ دے ہیں کیڑا یہ عمل کر دینے کوئی نفل پڑھ دینے کوئی جناب ذکر فکر کر دینے لیکن رات آئی ہے وہ صحابی نہیں اٹھئے 4 پہی دے لیٹے رہنے لیکن لیٹن دے ٹائم انہاں دی زبان دے اللہ دے قرآن دی تلاوت جاری ہے ساری رات نہیں اٹھئے نوافل بھی نہیں پڑھئے کوئی عمل نہیں کیتا سویرے اٹھ کے مسجد دے اندر گئے انہوں نے فجر دی نماز بجماعت ادا کر چھوڑی سبحان اللہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے نبی پاک نے فرمایا جیڑا بندہ عشاء دی نماز جماعت دے نال پڑھدا ہے پھر فجر دی نماز بھی جماعت دے نال پڑھدا ہے نبی پاک نے فرمایا اس بندے نو ساری رات عبادت دا ثواب ملدا رہنا ہے سبحان اللہ عشاء دی نماز دی جماعت دے نال پڑھے تے فجر دی پھر جماعت دے نال پڑھے اللہ دے نبی نے فرمایا ایہو جے بندے نو ساری رات ثواب کیندا ملدا ہے جی عبادت دا ملدا ہے حالانکہ وہ رات نو اٹھیا بھی کوئی نہیں ہے انہیں تسبیح نہیں پھیری انہیں جناب بندہ کوئی عمل بھی نہیں کیتا لیکن ساری رات اللہ تبارک و تعالی ثواب عبادت دا عطا فرما دینا ہے صحابی فرماتے نے دوسری رات نہیں میں گزر گئی کوئی ایسا عمل نہیں جناب جڑا جناب کہ میرے واسطے بڑا ایک نمونہ ہوئے تھی فرماتے نے میں جناب وقت گزر گیا صحابی آتے نے تیسری رات آئی میں کہ آج میں انہوں نے دیکھاں گا شاید کہ اٹھ کے کوئی عمل کر دے ہو رات نو لیکن جب تیسری رات آئی انہوں نے پھر اسی طرح عشاء دی نماز پڑھی پھر لیٹ گئے صبح اٹھ کے پھر نماز عشاء دی فجر دی نماز پھر جماعت دے نال پڑھی لیکن ساری رات کوئی عمل نہیں کیتا جی آپ فرماندے نے حتیٰ کہ میں اگلے دن اٹھیا میں کہ سانو دیو اجازت میں جانا چاہنا واپس سی اے صحابی آدھے نے بھائی سانو اجازت بخشو میں واپس جانا چاہتا جی انہاں آگیا میاں تو انہوں اجازت واپس جا سکتے ہو لیکن
اے دے گل مینوں دس کے جاؤ تساں کد واسطے آئے سی کس عمل دی بدولت کس عمل نو سمجھن واسطے آئے انہوں نے آکیا عمر بن ناس نے او اللہ دا بندہ تو 3 دن نبی پاک دے بارگاہ حاضر ہوندا نہیں آ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے رہے اے جنتی ہے اے جنتی ہے اے جنتی ہے میرے دل دے اندر جذبہ پیدا ہویا میرے دل دے اندر اشتیاق پیدا ہویا میں آگے جا کے پتہ کرنے آئے اے بندہ رات دے ٹائم نو کیڑا عمل کردا ہے جن دی بدولت اللہ پاک نے جنتی فرما چھوڑیا ہے میں تواڈے گھر آیا میں 3 راتاں گزاریا نے لیکن تواڈا کوئی عمل مینوں ایہو جا نظر نہیں آیا کہ جن دی بدولت نبی پاک صلی اللہ علیہ وسلم تو جنتی قرار دے رہے انہاں کہ میاں بات یا میں دے کوئی ایسا بندہ نہیں ہاں میں دے نیک بھی نہیں ہاں میرا جناب بندہ ایسا عمل بھی نہیں ہے جڑا لوگاں دے واسطے نمونہ بن جائے جڑا لوگاں دے واسطے پیسے عبرت بن جائے لیکن بات ہے صحابی نے فرمایا ہے لا اجدو فی نفسی لأحد من المسلمین غشا ولا احد ولا حسد صحابی نے فرمایا میاں بات ہے میرے دل دے اندر 2 عمل ایسے نے جنہ دی بدولت اللہ دے نبی نے مینوں جنتی قرار دے چھوڑیا ہے انہاں کیا میرا کوئی عمل ایسا نہیں ہے جن دی بدولت میں اپنے تے ناز کرا میں اپنے تے فخر کرا لیکن بات ہے من المسلمین غشا ولا حسد فرمایا بات ہے میرے دل دے اندر کسے مسلمان دے بارے بغض بھی نہیں ہے میرے دل دے اندر کسے مسلمان دے بارے حسد بھی نہیں ہے لگتا ہے اللہ دے نبی نے اس عمل دی بدولت مینوں جنتی قرار دے چھوڑیا ہے اے جرا 3 دن اللہ دے نبی میرے متعلق فرماندے رہنا کہ جنتی ہے جنتی ہے جنتی ہے بات ہے یا کہ میرے دل دے اندر کسے مسلمان دے خلاف نفرت سارے بولو نا جی ولا غشن کسے دے متعلق میرے دل نفرت کوئی نہیں ہے ولا حسد اور کسے مسلمان دے متعلق میرے دل میں حسد بھی نہیں ہے جی میں حسد بھی نہیں کردا تے میں کسے مسلمان بھائی تو نفرت بھی نہیں کردا تو عبداللہ بن عمر بن عاص فرماندے نے میں آکھا میاں تیرے اس عمل دی بدولت اللہ دے نبی نے تینوں جنتی قرار دے چھوڑیا ہے اے تیرا جڑا عمل ہے نا جی کہ تیرے دل دے اندر کسی دے خلاف بغض نہیں ہے کسی دے خلاف حسد نہیں ہے کسی دے خلاف کینہ نہیں ہے فرمایا اس عمل دی بدولت اللہ دے نبی نے تینوں جنتی قرار دے چھوڑیا ہے آئی بات کے سمجھ کے نہ آئے جی دیکھ لو معمولی جی عمل ہے اور اندے جناب جزا کے لیے بڑی ہے جی ساڑھے دل میں اگر کسی مسلمان دے خلاف نفرت جو آ جائے گی حسد آ جائے گا دوستو یار انہا کی جائے گا جی انہا کی جانا ہے جی اپنے اندے کیا تھا برباد کرنیا نے الحسدو کا صداء الحدید فرمایا حسد نیکے نو ایویں کھانا ہے جی میں زنگ لوہے نو کھا جانا ہے ہاں جی میں زنگ لوہے نو لگتا ہے تے جناب انہوں رینگ مار مار کے صاف نہ کیتا جائے انہوں پیڑ نہ کیتا جائے لوہا برباد ہو جاندہ ہے فرمایا ایویں حسد کرن والے دا نیکیاں ایویں چاک ہوندیاں نے جی میں زنگ لوہے نو کھا کے برباد کر دیتا ہے کتنا برا حسد ہے اور کتنا مطلب ہے کہ برا بغض ہے جنہا بندے دے نیکیاں برباد کر کے رکھ دیتا ہے جی تو اللہ تبارک و تعالی حسد دے تو محفوظ فرمائے اور حاسدین دے شر تو بھی اللہ رب العالمین محفوظ فرمائے حضرت عبداللہ ابن عباس سارے کو رضی اللہ تعالی عنہ اے نبی پاک دے چاچے دا بیٹا ہے عبداللہ ابن عباس آپ اس آیت دی تفسیر کے اندر لکھ دینے اے جڑی آیت ہے نا جی وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِي هَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا فرمایا دن قیامت دے جب بندے دے سامنے نامہ اعمال آئے گا ان دے وچ چھوٹے گناہ بھی لکھے کھڑے ہون گے تے وڈے گناہ بھی لکھے کھڑے ہون گے
इल्ला आसाहा, उनका हर अमल लिखा होएगा जी। ते बंदे को दिखाया जाएगा मियाँ तो ये भी गुनाह करके आए, ये भी करके आए, ये भी करके आए। अब्दुल्ला इब्ने अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने सगीरे गुनाह तो की मुराद है, कबीरे गुनाह तो की मुराद है। अब्दुल्ला इब्ने अब्बास फरमाते ने सगीरा गुनाह तो मुराद है एक मुसलमान ही में जनाब टुरिया जाता है, अगला मुसलमान इंदी टोर वेख टुरदा किवें जांदा है। दो बंदे बैठे ने, तीन बंदे बैठे ने, एक बंदा तो लगता पिया है ते वो बैठने वाले बंदे आते ने वेख इंदी टोर, ये टुरदा किवें है, इंदी टोर ते वेखना जरा जी। ये भी गुनाह है, ये भी की है जी। जागते बैठे हो, सुनते बैठे हो, अंदाजा करो यार इन्हें किला उन्होंने बुरा आख्या है, इन्हें किला उन्होंने जनाब उन्होंने गाल मंदा कटिया है, इन्हों को लफज बोलिया इंदी यार टोर दे वेख टुरदा किवें। फरमाया सगीरतन, ये भी गुनाह लिखा जाएगा, ये भी गुनाह। दसो यार कौन बचता है जी? ये बीमारी तो आम हो गई है ना जी, ये बीमारी तो आम हो गई है ना जी, बचता कौन है जी? और फरमाया वला कबीरतन, और कबीरा गुनाह भी लिखा जाएगा। वो कदू लिखा जाएगा? फरमाया जब उनकी सीरत देखेगा, उनके कपड़े देखेगा, उनकी टोर देख के ये ऊंचा ऊंचा हंसना शुरू कर देगा। फरमाया एक कबीरा गुनाह लिखा जाएगा। फरमाया ये मजाक उड़ाने वाला सगीरा गुनाह भी कितनी बैठा है, कबीरा गुनाह कितनी बैठा है। आधे इनके कपड़े देखो यार, क्यों कपड़े पाग लगा फिरदा है, इनकी जुत्ती देखो ना जी, फिर हंसदा है ना, लोगों को भी हंसांदा है। फरमाया सगीरा गुनाह भी लिखा गया तो कबीरा गुनाह भी लिखा गया जी। छोटा जहा अमल है यार, छोटा जहा अमल है जी, ठीक है जी। असा कितना अपनी बर्बादी किते जाते हैं जी, नेक ज़ाहिर किते जाते हैं इन्हां अमाल दे अंदर जी, इन्हां दे जनाब मामलात दे अंदर जी। मैं पढ़ा हदीस के अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया क़यामत वाले दिन कुछ लोगों को बुलाया जाएगा, आओ जन्नत के अंदर दाखिल हो जाओ। दरवाजा खुल गया जन्नत, आओ ना जी जन्नत अंदर दाखिल हो जाओ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिस वेले ये लोग जन्नत के दरवाजे से जाएंगे, इन्हां दे जान तो पहले पहले जन्नत का दरवाजा बंद कर दिया जाएगा। पहले इन्होंने बुलाया जाएगा, आओ ना जी दरवाजा खुल गया जन्नत का, दाखिल हो। जब ये नेड़े जाएंगे तो जन्नत का दरवाजा सारे बोलो ना जी बंद कर दिया जाएगा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये लोग आखणगे आए फरिश्ते हो दरवाजा क्यों बंद हो गया है? फरिश्ते आखणगे आए अल्लाह दे बंदो तुसा दुनिया के अंदर मुसलमानों का मजाक उड़ा दे रहा है, तुसा दुनिया के अंदर मुसलमानों का मजाक उड़ा दे रहा है, गरीबों का मजाक उड़ा दे रहा है, अल्लाहू अकबर लाचार लोगों का मजाक उड़ा दे रहा है, बेकस बेसरो समान लोगों का मजाक उड़ा दे रहा है। अज तुहाडे मजाक की सजा पे मिलती है। तुसा जिवें मजाक उड़ाते रहे ना, अज तुहाडे मजाक की सजा ये जान के दरवाजा बंद हो जाएगा ना जी। हाँ होर करो मजाक दी, होर मजाक उड़ाओ लोगों का जी। फरमाया दिन क़यामत इन्होंने इवें सजा मिलेगी, और अज बुआ खोल गया आन के फिर बंद किया जाएगा। इस तरह इन्होंने बार बार सताया जाएगा ना जी। ये उन्होंने लोगों का हाल है जिहड़ा किसी मुसलमान का बिला वजह मजाक उड़ाते हैं जी। मालूम हो गया किसी का मजाक भी गरीबी अमीरी अल्लाह पाक की तरफों, ठीक है जी। हाँ किसी का किसी हाल में मजाक उड़ाना जायज नहीं है जी। बहरहाल अल्लाह रब्बुल आलमीन असा सारे ये जो गुनाहों तो बचन दी तौफीक अता फरमाए। और ये भी जनाब रिवाज चल गया है, एक बंदा तुरे गुलान के बह जाए, आदमिया तू मेरा भाई है, तू मेरा गम गुसार है, मैं तेन अपना भाई बनाया है, मेरे घर का मामला में बन गया है, मैं तेरे नाल शेयर करन लगा। होंदे ना गल्लां जी दुनिया में, ठीक है जी। किसी का किसी नाल भाईचारा होंदा है ते वो फिर बंदा उन्होंने अपना समझ के अपने दिल की गल उन्होंने शेयर करता है, यार मेरे घर ये परेशानी बन गई है जी, ठीक है जी। वो बंदा गल करके टुर गया, ये बंदा उठ के हुण लभदा फिरदा है बंदे मैं ये गल किहदे नाल करां। ये उठ के
ہن بندے لبدا پھردا میں گل کہدے نال کراں جی اے میں گل کنوں دساں جی وہ اینوں کی کہہ گیا جی تو میرا بھائی ہے ٹھیک ہے جی تیرا میرا ایک پردہ ہے اے گل میں تیرے نال پیا کردا جی کسے نال نہیں کرنی وہ اٹھ کے چلا گیا اے ہن بندہ اٹھ کے لوگاں نوں جناب کٹھا کردا پھردا ہے تے لوگاں نوں جناب ویلا پھردا کوئی بندہ مینوں مل نال گل کراں نہیں اللہ اکبر حتیٰ کہ بندہ اٹھ کے 10 بندے نال گل کردا ہے 12 بندے نال گل کردا ہے ہر بندے نوں پکی کردا ہے میاں اگے گل نہ کری نال اے وی آکھے جان اگے گل دوستوں یار 10 بندے دی گل چلی گئی 12 بندے دی گل چلی گئی رات نہ رہ گیا جی پردہ تے نہ رہ گیا جی پردہ تے ہو گیا فاش آئی بات کے سمجھ کے نہ آئی جی اے بھائی سارے گناہ والے کام نے جیڑا بندہ توانا رات دی گل کردا ہے انہوں رات ہی رہن دے ہو جی تساں پھر انہاں رات کی رکھیا جی نہ رکھیا جی میں نے ایک حدیث یاد آ گئی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحدیث بینکم امانت نبی پاک نے فرمایا کوئی بات جڑا بندہ تو نال کردا ہے یہ تواڈے کول ہوندی امانت ہے الحدیث بینکم امانت فرمایا جیڑی گل تو نال کر گیا ہے یہ تواڈے درمیان کی ہے جی امانت ہوندی ہے گل اگر تساں امانت خیانت کیتی تے فرمایا پھر دنیا بھی بری تے تہاڈی آخرت بری ہو جائے گی وہ گل تے تہاڈے کول امانت رکھ گیا تے تساں اگے گل توڑ چھوڑی پھر وہ امانت نہ رہے گی آج بات کے سمجھ کے نہ آئی اے یار معاشرے سارا کچھ چلدا پیا سارے اس معاشرے دے اندر یہ سارے برائیاں پائے جاندیاں نے جی پھر اسی آنے معاشرہ بگڑ گیا ہے جی ہر بندہ دے مولوی سے معاشرہ خراب ہو گیا ہے جی تساں بھی یاد ہو میں بھی یاد ہاں اور یار معاشرہ کنے خراب کیتا ہے ڈاکٹر صاحب معاشرہ کنے خراب کیتا ہے بولو نا یار چپ کر گئے اسا آپ خراب کی دی کھڑے ہیں معاشرہ اسا آپ چکنا کی دی کھڑے ہیں آپ بغض رکھی کھڑے ہیں آپ حسد رکھی کھڑے ہیں اور آپ جناب دشمنہ پائی کھڑے ہیں اے معاشرہ کسی ہو نے خراب نہیں کیتا اس معاشرے جو خراب کرنا تھا خود آپ ہیں اسا اپنے پیروں آپ کو ہاری ماری کھڑے ہیں جی پھر اسا نے ساری اولاد قدر نہیں کر دی جی جناب میرا فلانا بندہ وہ جناب میرا روس گیا ہے جی میرا جناب فلانا بندہ احترام نہیں کرتا جی میرا فلانا بندہ ادب نہیں کرتا جی جناب اندر میرے نہیں بنتی اندھی میرے نال نہیں بنتی سارے گھر دن بے رون کیے سارے گھر دن اے معاملہ اے معاملہ اے معاملہ ہے بھائی بات ہے یا جب تک سارا معاشرہ دوست نہیں ہوئے گا اس وقت تک سا کامیاب نہیں ہو سکتے آج جدو اے برائیاں معاشرے تو ہٹ جان گیا اے برائیاں معاشرے تو ختم ہو جان گیا پھر جا کے معاشرہ بہتر ہو جائے گا جب معاشرہ بہتر ہو گیا تو تمہاری دنیا بھی بہتر تمہاری آخرت بہتر ہو جائے گی کچھ ابو سبحان اللہ میں ایک روایت پڑھیا ایک غزوے دے موقع دے نا جی دو صحابہ نے ایک صحابی دے متعلق گل کی تھی یار اے بندہ سونا بڑا ہے یہ دو صحابہ نے نا غزوہ دے اندر ایک تیسرے صحابی دے بارے گل کی تھی انہوں نیندر بڑی آندی ہے یہ سوندا بڑا ہے ٹھیک ہے جی بس انہیں کو گل کی ہے انہیں کو گل کی تھی ٹھیک ہے جی تھوڑی دیر گزری انہوں نے بھوک لگی انہاں دو صحابہ نے تو انہوں کو روٹی دے ہے مگر سالن کوئی نہیں یہ سدھے حضور دی بارگاہ حاضر ہو گئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے کو روٹی دے ہے مگر سالن کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو انہوں سالن دے کی لوڑ ہے تو اس نے ہونے گوشت کھا دا ہے آئی بات کی سمجھ دی جاگ رہے ہو جی میرے نبی نے کی فرمایا تو انہوں سالن دی کی ضرورت ہے تو انہوں سالن دی لوڑ ہی کوئی نہیں تو اس نے ہونے گوشت کھا دا ہے بہترین تو جناب ہانڈی بنا کے تساں کھا دیئے جی انہوں نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں دے گوشت دی گل کر دے ہو سارے کو دے سور باری کوئی نہیں تساں نے تو گوشت کھا دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں دے گوشت دی گل کر دے ہو سارے کو دے سور باری کوئی نہیں اساں نے گوشت نہیں کھادا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ تساں تیسرے بندے دے متعلق گل کی تھی انہوں نیندر بڑی آندی ہے یہ سوندا پڑا ہے فرمایا تساں اس مسلمان دی غیبت کی تھی ہے جڑا بندہ غیبت کرتا ہے وہ ہی میں سمجھے اپنے مردے بھائی دا گوشت نوچ نوچ کے کھاندا پیا
فرمایا تساں جو اندے بارے گل کیتی ہے نا یہ سوندا بڑا ہے انہوں نیندر بڑی آندی ہے تے تساں نے کیتی ہے غیبت دسو نا یار اننے کو گل بندہ کرے تے اے بن جاندی ہے غیبت تے جڑا ہاتھ ہی ٹپدا ہے جی اچھا پھر اگلی گل بھی سنو جیڑا بندہ کسے دی غیبت کردا ہے کسے دی چغلی کردا ہے ٹھیک ہے جی یا کسے دے متعلق بغض حسد رکھدا ہے ٹھیک ہے جی وہ تے چلو جائے گا تے جیڑا اگلا بندہ سن کے خوش پیا ہوندا ہے ہاں جی وہ بھی نال پھسے گا جی ہاں جیڑا اگلا بندہ بیٹھا نا جی جیڑا اندی غیبت سندا پیا تے اندے جناب چغلیاں سن کے خوش ہو رہا ہے جی میں اے گناہگار ہے سنن والا بھی گناہگار ہے جی آخر وہ ان سپورٹ پیا کردا ہے نا آدھے ہاں ہاں بالکل ٹھیک ہے تو صحیح کہہ رہا ہے تو ٹھیک کہہ رہا ہے وہ تے معاشرہ انسان کے برباد ہوتا ہے یہ بھی برباد ہو گیا تو وہ بھی برباد ہو گیا جی پھر دونوں لگے گئے نا جی بچہ کون جی تو احباب گرامی یہ غیبت اور چغلی اور حسد اور بغض ایسے بیماریاں نے جہاں دنیا کے بندے لے کے برباد کر کے رکھ دیں ہاں انہاں چیزوں باہر نکلو انہاں چیزوں جناب انہاں بائیکاٹ کرو بائیکاٹ کر کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو اپناؤ نبی پاک دے نمونے نو اپناؤ نبی پاک دی تعلیمات نو اپناؤ جو آقا کریم صلی اللہ علیہ وسلم تعلیمات اور اپنی سیرت سانو دے کے گئے نے جیڑا بندہ انہاں دی سیرت تے چلے گا ان دی دنیا دے بہتر ان دی آخرت دے بہتر ہو جائے گی بس اے معاملات نے دی جڑے مطلب ہے کہ ایک سادے پاسے ٹر گئے یا ایک گھنونی سادے پاسے ٹر گئے جنہیں دی وجہ تو ساری بربادی مقدر ہو گئی تو لکھا گیا قرآن پاک کے اندر ما لہذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها دن قیامت دے جب نامہ اعمال سامنے آئے گا بندہ دیکھے گا نیکیاں بھی لکھیں کھڑیاں برائیاں بھی لکھیں کھڑیاں چھوٹے گناہ بھی لکھے کھڑے بڑے بھی لکھے کھڑے یہ بندہ آتے گا یا ویلتنا ھذا اے اللہ میں نے برباد ہو گیا ایک ہی بن گیا جی اللہ فرمائے گا تیرے رب نے تیرے ظلم نہیں کیتا جو تو کر کے آیا انہوں سزا بھگت دی اسا ظلم نہیں کیتا اسا تیرے تے زیادتی نہیں کیتی اسا تیرے تے جناب اے جبر نہیں کیتا بلکہ تو دنیا نے کردا رہیا آج اپنی سزا پاؤں دے جب میں کہتا ہوں اے خدا میرا حال دیکھ جب میں کہتا ہوں اے خدا میرا حال دیکھ حکم ہوتا ہے پہلے اپنا نامہ اعمال دیکھ اپنا نامہ اعمال چیک کرنا جی اپنا نامہ اعمال دے دیکھنا جی تو کنہاں نو راضی کردا رہیا دنیا دے اندر تو کنہاں نے پیچھے لا کے بربادیاں کردا رہیا کنہاں نے پیچھے لا کے تو جناب ظلم و ستم تے پہاڑ توڑدا رہیا تو لوگاں دے عزتاں لوٹدا رہیا تو لوگاں دے عزتاں برباد کردا رہیا اج آنا پھر سزا بھوگے گا اپنے عمل دی تو میرے دوستو ان دے واسطے بربادی ہے کامیاب دے کام آرام ہوئے جڑا گناہاں تو بچ گیا تے رب رسول دے راستے تے چل گیا سبحان اللہ ہاں ان دے واسطے کامیابی تے کامرانی ہے دو دے واسطے تے بربادی ہے بڑا دعا ہے اللہ رب العالمین احکم الحاکمین اسا سارے نو اپنا معاشرہ درست کرن دی توفیق عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین